میرا پیر فرمائے وجاد رکھیں او ہاتھ جنہاں کو اما زہرا تو سے دینی رہ گئی ہے او ہاتھ جے کو نانا نبی جمعہ رہ گئے او ہاتھ جے کو بابا علی وہ سے دینا رہ گئے ہن جملہ سنو میرا پیر بولیا سیکی دا عاشق نبی دا غلام لکھیا فرمایا اوے میں سر دے سکتا میں ہاتھ دینا دے آنکھو یزید کمینے کو میں ظلم سے سم دے کھاڑ وچوں کڑ گھن ساتین سفینے کو چھوڑ سے شہر مدینے کو میرا ویر سون والا کیا بات ہے اللہ پاک امام جان اندر برکت فرمائے تھوڑا ایمیک دا آواز ودا باقی سب ٹھیک ہے اچھی بولو ذرا سبحان اللہ میرے پاک امام علی مقام قبلہ جائے جدیدی بیت انکار کی در ٹائم نے میرا مرشد حسین سر دے اندر آئے آتی بھنوال کھینے اونو محمدی اما پاؤ کے میری سین اللہ دا قرآن پڑھ دی بیٹھیاں یہ میرا مولا حسین سر دے اندر آئے سیدہ زینب پاک کھڑیاں تھیاں اپنے ویر دی جاڑی کو سجے کے فرمائے اما دا جایا میرا ویر لگے گل میری بہنہ میری سینہ دی میرا ویرہ آج تھوڑا چہرہ مبارک میں کو دستا پہ کوئی پریشان ہو کسی ٹینشن نہیں اندر میرے ویر دی اکھا میں جو آنسو آگا فرمایا زینب سارا ویلا آگے آئے جڑے نانے نال وعدے کیتے ہیں وہ پورے کرن دا ٹائم آگے آئے مدینے تو الوداع کرن دا ٹائم آگے اور پوری ذمہ-داری نال محبت نال سنے اللہ تھوڑے عشق محبت سلامت رکھے میری سینہ دی میرا ویرہ بد جناب یا کیا فیصلہ ہے میرا باؤں امام دے میرا فیصلہ ایوے اسا مدینہ چھڑے نے آئے اسا اما دا مزار چھڑے نے آئے اپنے کھانے پیدے بار بار چہنے آئے لیکن یزیدی اسا بیعت نہیں کرنے میرے باؤں امام جنی بہن نو گل کی دیئے میرے باؤں امام بولے فرمایا تیرے سر تے میرے سر نانے دا تاجے اسندوں میں وارث ہیں نانے دے سر گل اسلام دلاجے اے بھی سلام اما دا جایا تن تھی وہ کہہ دے تاجے میں سر دینا سفر کرے رب سفر والے دینال میرے پاک امام حکم نتا گھر والا کو فرمایا تیاری کرو ہوڑو ذرا دل دے حضرت جو لے سنے آئے انسان کو چار چیزہ نال بڑی محبت ہوندی ہے چار چیزہ نال بڑا پیار ہوندہ ہے اپنی جان نال پیار ہوندہ ہے اپنے مال نال پیار اپنی گلاب نال پیار وطن نال پیار لیکن میرا مولا حسین نے کیا کیتا ہے باقی دے ہتھوں تے بیعت نہیں کیتی انتالی گھر میرا پیر حکم نے دے غازی دی سنے فرمایا ایویں کر انتالی گھر تالے غازی تالے لینا گیا میرا باؤں امام فرمائندہ گیا لسٹ تیار کر کنہ جنہ سارے نال آنا ہے سارے دی لسٹ تیار ہو دی گئی ہے میرا باؤں امام ایویں گھر دوبار تشریف گھننا ہے سیدہ طیبہ طاہرہ عابدہ ظاہرہ اسیر شام بی بی آدھی بھنوال کہنے اے او بی بی حسین دا امتحان کربلا موقع کے ہاتھ میری عیسین دا امتحان کربلا وچن شروع تھی آئے اے پھرا دے پچھے آئیے بھائی دا دامن پکڑ کے آدھی اما دا جایا کتھا جا رہے ہو میرا پاؤں امام اکھا
وچ نیر بہا کے آدھے عالیہ جان تو جان دی ہے اسادی اج مدینے دے اندر آخری رات ہن قیامت تک امت آندی رہے سیاں قیامت تک کائنات نانے دے روزے دی زیارت کریں دی رہے سیاں لیکن اساں ول مدینے نہیں آونا میں نانے دے روزے تے جا رہے ہیں اماں دے مدار تے جا رہے ہیں شام کٹ بھیڑ پھرا آئے نانے دے روزے تے ایک کون آیا کھڑا ہے جنہ رونا نانا نبی برداشت نہ کرے ایک کون نانے نو سلام کرن آیا کھڑا ہے جنہ لینا نہ خود میں چھوڑے ایک کون حسین آیا کھڑا ہے جنہ لینا نہ جنت وچوں جوڑے منگواوے اج حسین آدھا کھڑا ہے نانا پردیسی پتر دا آخری سلام ہوئی نانا تے میرے نال پیار کیتے میں حسین دے نال تے لاڈ اٹھایا نانا اج تسبیحاں جڑیاں تے پڑھیاں ہن مینوں پوچھتے اتے جاؤ کہ انہاں دے پورے کرن دا ٹائم آ گیا ہے اماں دے کھیر دی لج وکھاون دا ٹائم آ گیا ہے بابے علی المرتضی شیر خدا دے خون والا جذبہ وکھاون دا ٹائم آ گیا میرے پاک امام نانے کو دتا حال اتھو چلے بہن پھیرا اے ہن جملہ میں اپنی بہناں واسطے ماواں واسطے پڑھنا جانا ہاں گیا سیدہ طیبہ طاہرہ بی بی زینب پاک نالے جدو میرا پیر حسین نانے دے مزار تو باہر آیا ہے میری عالیہ جان پھرا دا دامن پکڑیا میری سین اکھا میں جو آنسو ہاں گیا دی اماں دا جایا چلو میرے نال اماں دے مزار تے جانا ہے جے میرے قبلہ بہن پھرا اماں دے مزار تے آئے میں عاشق لوگ فرمائے میرا پیر حسین اماں دے قدمہ والے پاسوں موجود ہے سیدہ زینب پاک اماں دے سر والے پاسوں میری سین بیٹھی ہے اوہ میری سین رو گیا دی اماں اج حال ویکھیاں بہن پھرا اماں کائنات اصول دستور جدو دھیاں ماں دے گھر آویں جدو دھیاں گھر آویں جدو پتر گھر آویں جدو پتر پردیس میں دے پہ ہوئیں دھیاں پردیس میں ماں ساری رات اٹھ اٹھ کے کپڑیاں دے جوڑے تیار کرے نہیں ماں دعا دے نہیں ماں پیار کرے نہیں اماں میں دے میرا پھیرا او ہے اسا دین بچاوڑ جا رہے ہیں نانا روزے وچ ستا پہ آئے تو اچھا آرام کر رہے ہیں بابا نجم دے اندر آرام کر رہے ہیں اوہ میرا چیدہ آتا ہے میری سین دی کبر حلیے اندروں آواز آئیے زینب غمنا کر میں اماں دا باتوے کربلا دے اندر قربانیاں دے چھاڑا کم میں جیڑا بھی شہید زین تو زمین دے آسیا تلے چھولی وچھاونا میں خاتون جنت دا گانا کٹیا گزر سبحان اللہ جھولی بچھاونا میں خاتون جنت دا کام اگلے جملے بات مبانظر حجا کے کہہ دو سبحان اللہ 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 امام الانبیاء علیہ السلام عظیم ذات غلام میرا پاک امام محمد مزار تے حاضری پیش کر رہی ہے ویر حسن باغ تے مزار تے آئے نے صحابہ صحابیات مزار تے آئے نے اور اے منظر ذرا سنیا اولاد والے تے حضرت جملے سنیا میرا پاک امام ادھی رات ویلے مدینے دا مالک جڑا مدینہ چھوڑ کے جا رہے ہیں ایک کون حسین جنوں کائنات ویکھن آندی ہے اج اوویں آ گیا ہے حسین مدینہ چھوڑ کے جا رہے ہیں ادھی رات ویلا ہے مدینے والے ستے پیان نبی دی اولاد مدینے وچ تجاری پئی کرے نہیں آئی عاشق لوگ آدھن میرا پاک امام اپنی بہن کو نال لا کے جیوے اماں دے مزار تو گھر والے پاسے آ رہا میرے پاک امام علی مقام میں نانے دا مدینہ جو ویکھے ہے مدینہ ہلدا نظر آ رہا درختاں دے پتے جڑے ہن او مرجھا رہے ہیں میرے پاک امام نوں کوئی ویلا یاد آ گیا کیا حسین
ذرا او ویلا ویکھیا جدوں تیرا بچپن ہویا نانے دے کندے ہوے نا نانے دی زلفاں ہوے نا تمہارا بڑا ہویا ایو مدینے دی گلیاں حسین تیرا بچپن گزریا مدینے دے اندر تیری جوانی گزری ہے مدینے دے اندر تیری شادی تھی مدینے دے اندر تیری ماں دا روزہ مدینے دے اندر نانے دا روزہ مدینے دے اندر پھرا دا روزہ مدینے دے اندر تیری کل کائنات مدینے دے اندر جب میرے حسین کے ویلا یاد آئے عاشق لوگ دن میرے پیر حسین دا چھٹا سا نکلیا فرمایا اوے پتا ٹردا ہے نام کے گلیاں وچ ایک تھی معصومہ جا کے ودا دہدا ہے در و دیوار مدینے دے حسرت دی دید بوا کے ودا اپنے آپنوں اکھیاں وچ نیل وہا کے آج اساں ویلے ٹر ونجڑے ایک دھی سغرا ٹکا کے اگلے جملے باپ مقاوم ٹائم نہیں ہے میرے پاک امام دا قافلہ چلیا قبلہ مدینے پاک وچوں سید جی میں روانہ تھین اے بے دردن ورنوں کا بڑے آل کرے سنجے سفر کرو شو محرم الحرام دی دہاڑے میرے پاک امام دا قافلہ کربلا دے ٹکے دے آئے سواریوں لوگوں دے میرا پاک امام فرمائے دے غازی سونیا میرا پاک امام آدھا غاوی اے دسیاں کیڑی جگائے عرض کی دی سونیا انہوں کربلا آدھے میرا پاک امام فرمائے دے کھائیں کی میں خیمے گلاد میرے پاک امام دیر اللہ سرزمین کربلا بولی میں سنے دا میاں ٹین لیا میرے پاک امام نوادی دی کوڑے میرا پاک امام آدھا میں حسین کربلا آدھی تو کیڑا حسین میرا پاک امام آدھا میں او حسین جڑا جنتی جوانا دا سردار میں او حسین جڑا بابا ولیاں دا سردار میں او حسین جڑی اممہ جنتی عورتوں دی سردار میں او حسین جڑا نانا نبیوں دا سردار میرا پاک امام دا کربلا تو حال دے میں آ تو کیا کربلا آدھی سونیا میں او کربلا تینوں آج تک کہیں آباد نہیں کیتا آدھے کہوں رہے دعوے کریں دے رہے گئے پر میں نے کہیں آباد نہیں کیتا میرا پاک امام بولے فرمایا مجھے نتھی کربلا او ہو رن میں ہو رہا او ہو رن میں ہو رہا کربلا دی دسے دہا سونے تو کوڑے میرا پاک امام فرمائے دے میں اس نبی دا نوازا جیدے قدم عرشہ دیوتے لگے او عرش محلہ بن جاوے میں نو قدم ٹکان ترے اگر قیامت تک چمیدی نہ رہے ونجے میں نو علی دا پتروی نہ آکھے پہ کیا بات تھوڑی سمادی میں بالکل بلا تاخیر جناب اپنے عنوان دے قریب آگیا زیادہ دیر میں انہیں ڈوکرائے محبت والے جملے قبلہ حرم الحرام نو ڈیرے لگے ساتھ آگئی ہے جدیدی آگئے انہاں کے حسین بیعت کر ورنہ خیمے پاٹے نہیں تا پانی پانکا دکھتا ویسیا میرا پاک امام آدھا ظالمو سب پانی دے تانک مرین دے تو سنجان دے بھی نہیں اترہوان دے نیرہ میں حسین دے گھر دیا موتا آجین اگر اسماعیل پیغمبر دی ایڑی رگنا دے نال آب زمزم دا چشمہ جاری ہو سکتا ہے میرے اسکر دے علاوہ نال بھی اچھا چشمے پانی دے جاری ہو سکتے ہیں انہاں کے حسین جلدی کر بیعت کر میرا پاک امام دے ظالموں اگر بیعت کرنی ہوندی میں اچھا نہ آندہ اگر بیعت کرنی ہوندی اماں دا مدار نہ چھڑے گا اگر بیعت کرنی ہوندی میں بچے ارام کدی نہ چھڑے گا قبلہ سب پیاسیاں گزریے 8 پیاسیاں گزریے 9 آ گئی ہے 9 محرم الحرام دا دن دے داتی رات آ گئی ہے میرے پاک امام گھرانے والے کو جمع فرمایا او میرے گھرانے والے ہو آج سالی آخر
فرمائے دیا رہے وجنے اسے لئی عاشق فرمائے دے دا محرم الحرام دی رات نو یزیدیاں دے خیمے وچوں ڈھول تے توتیاں دی آواز آندی رہ گئی ہے حسینیاں دے خیمے دے وچوں اللہ دے قرآن دی آواز آندی رہ گئی ہے گل میری سمجھ آ رہی ہے کہ اتو جا رہی ہے ذرا جا کے کہہ دو نا سبحان اللہ قبلہ اگلا ذرا منظر سنیا امام سیدھا محرم الحرام دی رات ایویں قبلہ سارے آسان گزر دی جا رہی ہے جے میرے فجر دا ویلا تھے میرے امام آواز دیئے فرمایا اکبر جی بابا فرمایا اور یا میرا پترا علی اکبر شہزادہ میرے پیر حسین نے میرے آئے اور ٹائم ہو گیا میں نساہم ایک کون اکبر میرے حسین کتنا پیارا ہاتھ اے او شہزادہ ہے جڑا حسن دا بادشاہ اے او اکبر ہے جڑا گھر وچ مدینے دے بازار آیا بازار پنچھی ونجنا پردیسی پوچھے نا یارو اج بازار کیوں باندے عاشق لوگ دسنا تانوں پتہ کوئی نہیں مولا حسین دا پتر علی اکبر پاک بازار دے وچ آیا اودے حسن ویکھن کہنا جمع تھی گئی ہے ایک اے ویلا ایک او ویلا آ گیا ہے ہن وطن کولو دور ہے پیاس بھی ہے تے بھوک بھی ہے میرے پاک امام جیویں اللہ محرم دی رات گزرتی جا رہی ہے فجر دا ویلا تھے اللہ واسطے جملے ضائع نہ تھے میرے پاک امام علی اکبر پاک کو اپنے ہاتھ نال لائے اپنے پتر دے منہ کو سنے کہ جڑی میرے امام گل کیتی ہے اگر جناب دا ذوق ہوئے میں جملہ پڑھ کے سناونا چاہنا میرا پاک امام بولے شہزادے نو کیڑی گل کیتی ہے فرمایا اوے میرا چوٹ وی رات دا چن اکبر تے تو ہے سہوڑیاں دا سلطان آج فجری تیری روشنی مبوجنے اوے میرا لازے دا مہمان وچ میدان دے کس ونجنے تے ہو سی پیو کو بہو ارمان یا خیش تیری پھپیاں دی اکبر اج دے تو آزان صابر دا پترا میرے پیر حسین دے مدید قریب تھی بابے دی سونی داڑھی کو سدے کی جڑی شہزادے گل کیتی ہے اس وقت بھی ذرا غور کرے شہزادہ علی اکبر ابے دے ہتھاں نوں بوسے دے کے آدے او میرا سونا بابا تیری بھیڑی دی اے خواہش اکبر آوان دے وے میں اکبر دی گل ذرا سنیا ہے میرا پاک امام دے دس میرا پترا شہزادہ بولے عرض کرے لے اے بابا تیری سناوا تے میری بھیڑ مدینے رہ گئی ہے تسا حکم کیتا وچوں محمد دے چپ کر کے سورا لہ گئی ہے اور کچھ مٹی کٹھی کر بیٹھے تے میرے کر کے ٹریا حامی پچھو ویر سردی رہ گئی بس قبلہ بات ہو کے جت گئے ہماری اللہ تھوڑا ذوق سلامت رکھے اللہ علاقوں کی اپنی خاص رحمت نازل فرمائے پوری توجہ کرے جملے والے میں نے خلاصہ بیان کرنا چاہنا پورے وعدہ دا محرم الحرام دا دن آگے جدودا محرم الحرام دا سورج تلو تھی ہے میرا پاک امام میں خیمے تو بعد آیا ہے سورج نے عرض کی تھی میرا بینے آزاد اللہ آج اجازت دے ویا حکم دے ویا میں بھی من کے تیرے محبوب دے نواسے دا امتحان کہنا چاہنا اللہ رب العالمین دی ذات فرمایا ون سورج آج بھگ کے تمہیں سخی حسین دا امتحان گھنل ہے میرا پاک امام چپے کربلا
موجود ہے دا محرم الحرام جدے سورج طلوع تھی ہے ایویں قبلہ سورج چڑھتا آیا ہے اپنے گرمی دے تپش وکھیندا آیا ہے میرے پاک امام سورج وال ویکھیا اشارہ کر کے جڑی گل کیتی ذرا غور کرے آئے میرا پاک امام بولیا فرمایا اے شمس فلک ادا نازن کر تے تو یکدم فخارج آ گئے میرے عشق فرق نہیں آ سکتا چھوڑے چہرہ سرخ بڑھا گئے اور سادے جو کی دار بلالت کو رکوایا تے او وقت تو بھلا گئے میں او علی دا بچڑا جد واسطے دیگر تے آ گیا ہے میرے پاک امام علی مقام قربانیاں لیونی شروع کی دیا قاسم شہزادہ دی لاش جاتی ہے میرے حسین نے اپنے بھتیجے دی بوٹیاں کٹھیاں کی دیا سید خیام والویکھے ہے کوئی ہے جڑا میں حسین لاش چواوے کوئی نہیں آیا والباری آگئی غازی عباس تھی میرے پاک امام نے بھیجیا ہے غازی جیوے زیر زمین تے آیا آواز دیتی ہے سردارہ ہوڑتا راضی ہے میرا پاک امام دوڑ کے گئے اراد کٹے بازو والی لاش چاہیے میرے امام والوے کیا خیمے والے کوئی ہے جڑا میں حسین لاش چلاوے کوئی نہیں آیا یہ میرے شہزادہ علی اکبر پاک گیا ہے 18 سال دا پتر 56 سال پیوں دی عمر ہے یہ میرے شہزادہ علی اکبر ایویں لڑتے رہ گئے یہ میرے شہزادہ ترائے دن دا بکھا تے پیاسا زین زمین تے آن لگے شہزادہ علی اکبر آواز ماریے بابا آہن میں سنبھال بابا آہن میں سنبھال میرا پاک امام جیوے دوڑ کے گیا ہے مسلمانوں میرا جگر گوارا نہیں کریں دا کیویں سن سو جنہ دے ٹر گئے جوانوں نہ بولو پوچھو آج کہتا ہک ٹر بجے دا بندے پیوں سارا دے دل لوگ پوچھتے نے کون بابا ہے جس نو لوگی پکڑ کے گدی آدھر لوگ جواب دینے جارو اے اوے جدہ جوان پتر توڑ گیا ہے اوے میں صدقے دے قربان ونیا حسین تو میرا پاک امام جنہیں علی اکبر دی لاش تے آیا ہے خدا دی قسم عاشق لوگ آدھر میرے پاک امام نے زمین دے گوڑی لائیے میرے پاک امام انہیں پتر دا سر مبارک اٹھائے میرے پاک امام گوڑے دے سر رکھے ہے تاریخ والے لکھے ہیں 18 سال دے پتر دی لاش چاہیے میرے امام دی ڈاڑی بھی چٹی تھی گئی ہے میرے امام دے سر دے وال بھی چٹے تھی گئے وقت میں کیوں نہ کا عاشق بولے فرمایا او جدہ کہے مسلح دیدہ مرونجے تے پیو کھڑتا میا تو دورے کھول پاگو اندی دے پیچ ویندے چھک ویندی کمار ضرورے میں وارو واری جوان پیو اکبر دار تے جڑا سفر دے وچ مشہور ہے بہتلیاں ٹیک تے پوچھدا ہاں میرا گر گیا اکھیاں دا نور بس میں بات لمبی نہیں کر رہا مکا رہا کیا میرے پاک امام علی مقام نے قربانیاں پیش کی دیا سب سیدی ذات نے صبر دی حد کر چھوڑیے جدیدی ظلم کرے دے رہ گئے میرا پاک امام حسین صبر کرے دا رہ گیا انہیں جائے میرے باری آ گئی زہرہ دلال دی انہیں جائے میرے باری آ گئی
بابے دی یہ دو جملے سنو تے بات مک گئی ہے انہیں پوری شہادت ٹائم ہی نہیں ہے اتنا ہن جگر گوارا بھی نہیں کرے دا کی میں عرض کر رہا اس لئے تیری اکھاں دا وضو کراون واسطے اے جملے پڑھنا چاہا ہن بے غوری نہ کرائے پے ہن کیویں میرے پاک امام نے سارے سجن یار قربان کرا چھوڑے آخر دے اندر والی آئیے زہرا دے لال دی آخر دے اندر واری آگئی اکبر دے بابے دی قاسم دے چاچے دی امام علی مقام دی میرا پاک امام اون خیمے دے اندر آئے جتھا 22 سال دا بیمار پتر موجود آئے میرا پاک امام ایویں خیمے دے سامنے آئے امام سجاد اٹھان دی کوشش کی دیئے لیکن بیماری اتنی غالبہ آپ نہیں اٹھ سکے میرے پاک امام بیٹے کو ہانا لایا ہے امام سجادہ دل بابا میں کو تیاری بھی کروا چاہ میں کو دعا بھی دے چاہ اور میری واری ہے میرا پاک امام رو کے فرما دے میرے پترہ ہون واری مک گئی اللہ امام سجادہ دے نہیں بابا یہ پیو دے جوان پتروین او پیو میدانہ وچ نہیں ویندے میرا پاک امام آدھے میرا پترہ تے نہیں ونجنا بابا میں کیوں نہیں ونجنا میرا پاک امام آدھے میرا پترہ تیری بھیڑی کو مدینے کون گھنا سی تیری پھوپیاں مدینے کون پہنچائے سی صدا دی نسل میرا پترہ تیرے وچوں چلنی ہے بلا تاخیر شان کٹ میرا پاک امام او خیمے دے اندر آیا ہے جتھا آدھی بھنوان بھین موجود میرے پاک امام آخری گفتگو فرمائیے عقیدہ اہل سنت مطابق سونے میرے پاک امام نے سیدہ طیبہ طاہرہ بی بی زینب پاک دے سر مبارک انتے ہاتھ رکھے تے میرے پاک امام بہن نال جڑی گال کیتی ہے میرا پاک امام بولیا فرمایا شہادت میری دے نہ کھولے سر دے والے اوے آوے پردہ کر کے پار خیمے تو اوے میری دردادی بھجوالے تو سفر دے نال نبھاوے بی بی رب سفر والے دینال اگو بھی کئی آؤں بی بی نہا حسین دی بھیڑا میری سین بولی دویر جواب دے دی فرمایا میں کون نازے کھیر بطول دویرون تے میں حامی زہرا جائی نا اف کرسان نا ہائے کرسان رس دل وچ درد چھپائی او جدا وچ پردیس دے نکھڑ گئے سے آوے سیاسخ تو جدائی جدا یاد تیجی مجبور کیتا رسا پڑھ دی کلام الہی میرے پاک امام سارے جارہ کو رو الوداع کیتا ہے اور آخری جملہ تے واقع آخری بات ہو گئی ہے میرے پاک امام کیا ملے بنجن پین عاشق لوگ آدھر میرے پاک امام مدینے دوں کیتا ہے میرے پاک امام دی اکھا وچ آنسو آگئے میرا پاک امام درد بھرے میدان دے اندر رو کے آدھا کھڑا کیا اماں اج ہویا اپنے پتر دی تیاری کرا ہویا اماں اج ہویا مینوں الوداع فرماویا اماں سویرے کو لا کے ہن تک میں بیدا رہیا اکبر گیا ہے ماں تیاری کرائیے قاسم گیا ہے ماں تیاری کرائیے آنو محمد دی جوڑی گئی ہے
کرائیے اما جل میں پردیسی حسین دیواری آئیے کوئی تیاری کراؤن والا بھی نہیں ہے کوئی الوداع فرماؤن والا بھی نہیں ہے عاشق آدم اتنے آتائی میرے پاک امام دے کندے دے ہوتے ہیں تو میری پاک سینڈ ہاتھا ہے سیدہ زینب پاک وید گلو کو سے دے پیادھین اما دا جایا غم نہ کر تیری بھین زینب موجود ہے سارے قصور تریندہ گئے ہیں دیکھو میں اونو محمدی اما اپنے حدثہ نال الوداع فرمائنی میرے پاک امام جیوے سواری ہوتے سوار ہیں اے جملہ ذرا برداشت کرے آئے معافی مانگتے پڑھنا چاہنا کیا میرے پاک امام اپنی سواری کو حکم دے دیں استاد ریاض صاحب فرمایا چلو میری سواری نہیں چلے میرا پاک امام آدھے چل سواری نہیں چلے میرا پاک امام آدھے گھوڑا میں جانا ہاں تو سویرے کو لا کے ہونے تاک جوانا کو کھن کے گئے واللہ شجا کے آئین اتنی تے کو بھوک بھی ہے پیاس بھی ہے لیکن منت لاچار میں حسین دی آخری قربانی ہے میرے امتحان کے فرد ناوے تھوڑی جی کوشش کر جا تو جانور رہے تھک ضرور دیا ہو سے ہون جڑا جانور نے جواب دیتا قبلہ کلے جب پھٹ جاندہ ہے جانور میرے پیر دی بارگاہ دے اندر اکھا وچوان سوہا کیا دے سونیا او ویکھو خیمے وال میری مجبوری ہے میرے پاک امام نے کی ویکھیا ہے 6 سال دی دھیے جڑی خیمے دے دروازے تے کھلو کے سواری نو آ دیئے تینو اللہ دا ناوی میرے بابے نو نہ لے کے بنجے پیار تو جس نو گھر کے گیا ہے وال واپس زندہ نو آندہ میرے ابے کوئی نہ لے کے بنجے اوہ مسلمانوں دھیاں والے بیٹھے ہو دھیاں دا کتنا پیار ہو گئے تجربہ کن باتے تسے صحب اولاد تشریف فرماو تیرے ابا سفر دے بنجے دھی نمانے باپ دا پلو پکڑ کے آدھی ہے بابا کچھوے نہیں ابا دا میرے پترہ میں سرگو دے جا رہے ہیں ابا اے تدسیا کیلے ول کے آسے لیکن میں صدقے جاؤں حسین دی تھی تو جدی عمر 6 سال جنہوں پتہ بھی ہاتھ ابا بیندہ پہ آئے ول واپس بابے نہیں آمڑا میری سین ابے دے قریب آئے بات ہو گئی ہے میرے باپ امام فرمایا بچڑی جی بابا فرمایا صبر کر صبر دا اجر میرے اللہ نے سیا میری سینہ دی بابا ذرا چھکے تہا اوہ اولاد والے ہو دھیاں بڑیاں کمال والیاں ہونی ہیں دعا کرو اجدی محفل صدقہ اللہ میں نوی بیٹی عطا فرماوے خدا دی قسم جنو میرے مالک نے رحمت عطا فرمائیں نحمت دا حساب ہوڑے رحمت دا حساب نہیں ہوڑا جے میرا پاک امام آدھز اے میری دھی کے آنکھنا چاہنی ہے سکینہ دی بابا ذرا چھوکے میرا پاک امام چھوکیا دھی ابے دے مچھے کو بوسا دے لیے رخسارہ کو بوسا دے لیے ہتھا کو بوسا دے لیے میرا امام چھوکے سین سکینہ جلے ابے دی گردل کو بوسا دیتے میرا پاک امام بولیا تے رو کے فرمایا سکینہ کیا پئی کرے لیے رو کے علی بابا متھے والا بوسا نانے نبی دائی ایک رخسار والا بوسا ڈالے علی دائی اے رخسار والا بوسا ڈالی فاطمہ تو زہرا داوی اے ہتھا والا بوسا میں دائی اے گردن والا بوسا اونتھی دائی جڑی مدینے وچ رہ گئی ہے جڑی تانگا لا کے بیٹھی ہے اے اونتھی دا بوسا میرا پاک امام الوداع کر کے ونجن لگا دے دینو کیڑی گل کیتی فرمایا تینو معلوم ہے
عمر بن حجت مٹائی تعارف کرایا لیکن وہ کتے ہیں دنیا دے لالچ وچ آ گئے ہیں انہوں میرے پاک امام کو شہید کیتا آپ دی شہادت بات ہے آپ دے سر مبارک مظالمہ نوکھے سنان تے سوار کیتا ہے میرے امام مدینے والموں کیتا تے کیا کیا تو سمینال پڑھا ہے میرا پاک امام ایو کچھ ویندہ آدھا کیا تھی میرا حاضی میرا نانا تیرا کرزال ہے وینا تھی میرا حاضی میرا نانا تیرا کرزال ہے وینا تھی میرا حاضی میرا نانا تیرا کرزال ہے وینا جڑا وعدہ ازل دا ہے اج وعدہ نبھائی وینا جڑا وعدہ ازل دا ہے اج وعدہ نبھائی وینا اوے دتے ہیں دین دی خاطر اے پیارے کھوٹ مسلان دے اے غاوی ویر دے نانا کرم بازو کرائے ویلا اے غاوی ویر دے نانا کرم بازو کرائی ویلا او بیمارت میرا نانا میرے بیمار عابد دی او بیمارت میرا نانا میرے بیمار عابد دی جب ونجنا ہے شام دے پاسے ہکو بچڑا بچائی ویلا جب ونجنا ہے شام دے پاسے ہکو بچڑا بچائی ویلا دل دیا مالک جناب ماشاءاللہ تو سے بڑی محبت دنال بڑی محبت دنال سماعت کیتا دلی دعائے میرا کریم اللہ جو کچھ بیان کیتا ہے امر توفیق عطا فرمائے دوران خطاب سبق کوئی غلطی